السلام علیکم خواتین و حضرات، پنجابی ریوائیول دے وچ مدثر اقبال تہانوں جی آیاں نوں کہندا۔ فلسفے دی تاریخ دے متعلق اج میری تیسری ویڈیو ہوئے گی۔ جنہاں سجناں نے پہلیاں ویڈیوز نہیں دیکھیاں، اوہناں واسطے ڈسکرپشن دے وچ لنک موجود ہوئے گا، اوہ پہلیاں دو ویڈیوز ضرور دیکھن تاکہ بنیادی چیزاں نوں اوہ سمجھ سکن۔ سجنو، پچھلی ویڈیو دے وچ میں ذکر کیتا سی کہ فلسفہ اودوں پیدا ہویا جدوں انسان نے لکھنا سکھ لیا۔ اوہنے کچھ ایسے آلات بنا لئے کہ جیہدے نال اوہ پتھر دیاں سلاں تے یا پتھر دے اپر کھروچ کے، لکیر لا کے آپ لکھ سکدا سی۔ تے اوہدی وجہ نال ہومر تے ہیسیوڈ وغیرہ ورگے لوک پیدا ہوئے۔ اوہناں نے اودوں دے جیہڑے تصورات سی، خاص طور تے جیہڑے مذہبی قسم دے تصورات، قصے، کہانیاں سی، خاص طور تے یونان دے وچ، کیونکہ یونانی جیہڑے سیگے اوہ دیومالائی قسم دیاں داستاناں اپنے دیوتاواں دے متعلق رکھدے سی۔ تے اوہ مختلف، جس طرح اوہ کہندے سی کہ جی خوشی دا دیوتا ہے، اس طرح شہرت دا دیوتا ہے، اس طرح اوہ ایہہ سمجھدے سی کہ انساناں دے اتے جدوں کوئی عذاب آؤندا یا کوئی آفت آؤندی آ تے اودوں دیوتا ناراض ہو جاندے آ۔ ایہناں کہانیاں نوں، ایہناں قصیاں نوں ہومر تے ہیسیوڈ ورگے لوکاں نے لکھیا۔ جدوں اوہناں نے لکھیا تے ایہہ جدوں لکھی ہوئی صورت دے وچ موجود ہوئے تے ایہناں قصیاں دے اپر کچھ عقلمند لوکاں نے سوال اٹھائے کہ ایہہ گل درست آ کہ ایہہ جیہڑے دیوی یا دیوتا، کیا ایہہ ساڈیاں زندگیاں دے اتے اثر انداز ہوندے آ یا ایہناں دا کوئی کردار ہیگا ساڈے اپر؟ جیہڑیاں آفات آ جاندیاں، کوئی سیلاب آ جاندا، زلزلہ آ جاندا۔ خاص طور تے یونان دے وچ جدوں زلزلے آؤندے سیگے تے یونانی لوک ایہہ سمجھدے سیگے کہ ساڈے نال دیوتا ناراض ہو گئے آ۔ اور اس طرح دیاں وی سانوں چیزاں ملدیاں کہ دریاواں دی نذر انسان دے وجود نوں بھینٹ کر دتا جاندا سی تاکہ شاید اوہ جیہڑا دیوتا اوہ من جاوے اور ایہہ عذاب ٹل جاوے۔ اس دور دے وچ تھیلیز ناں دے اک جیہڑا ہے سوجھوان دا، اک فلسفی دا کہہ لو، آپاں اوہنوں پہلا سائنسدان وی کہہ سکدے آں، اوہدا جم ہویا۔ ایہہ اج توں کوئی 2600 ورھے پہلے دی گل آ۔ اوہنے آ کے اک فلسفہ پیش کیتا۔ اوہنے کہیا کہ ساڈے ارد گرد جنیاں وی چیزاں ہیگیاں، چاہے اوہ پہاڑ آ، اوہ ندیاں، نالے آ، زمین آ، آسمان آ، ایہہ سارا کچھ کسے اکو ہی شے دا بنیا ہویا۔ تے فلسفے دی جیہڑی کہہ لو کہ دنیا، اوہدے وچ اس تصور نوں اسیں مونزم دے ناں نال جاندے آں کہ ایہہ سارا کچھ کسے اکو ہی شے دے نال بنیا آ۔ تے تھیلیز جیہڑا سی، اوہدا ایہہ خیال سیگا کہ ایہہ سارا کچھ جیہڑا بنیا آ، ایہدا جیہڑا بنیادی شے ہیگی آ، اوہ شاید پانی آ۔ تھیلیز نے ایہہ گل کر کے تے ایہدے نال اوہنے ایہہ وی کہیا کہ جدوں جیہڑی کوئی چیز حرکت کردی آ یا جیہڑی وی کوئی چیز جیہڑی آ، اوہدے اندر کسے قسم دی کوئی کہہ لو کہ بڑھوتری موجود آ تے اوہ چیز جیہڑی آ، اوہدے اندر روح موجود آ۔ خاص طور تے تھیلیز نے اپنے ارد گرد دے لوکاں نوں اودوں حیران کر دتا کہ جدوں اوہنے ایہہ دسیا کہ جیہڑا سورج گرہن آ، اوہ فلاں تاریخ نوں لگے گا اور فلاں دن نوں لگے گا، اور بالکل ہی اودوں ہی اس جیہڑا ہے سورج گرہن لگیا اور لوکاں نے دیکھیا۔ یعنی کہ اوہنے جیہڑے بنیادی تصور سیگا، کہہ لو کہ گریک میتھالوجی دا یا اودوں دے لوکاں دا، کہ دیوی دیوتا جیہڑے آ، اوہ ساڈے اتے، ساڈیاں زندگیاں دے اتے اثر انداز ہوندے آ، اور جنیاں وی کوئی ارد گرد تبدیلیاں، چاہے اوہ موسمیاتی ہیگیاں یا دوسری قسم دیاں تبدیلیاں، اوہ اوہناں دی وجہ نال ہوندے آ۔ لیکن اوہنے اس سوال دا جواب قدرت دے ہی، جے کہہ لو، جیہڑے سی کرشمے، اوہناں چوں لبھن دی کوشش کیتی، اور اوہنے اس ساریاں چیزاں دی جیہڑی بنیاد اس گل دے اتے اٹھائی کہ ایہہ سارا جو کچھ سانوں ارد گرد نظر آؤندا، ایہدی جیہڑی بنیادی شے آ یا بنیادی مادہ، اوہ پانی آ۔ ایہدے نال اوہنے ہور وی، تسیں اوہنوں ایہہ کہہ سکدے آ، اوہ پہلا فطرتی سائنسدان وی سیگا۔ تھیلیز دا ایہہ وی خیال ہیگا سی کہ جیہڑا ایہہ زلزلہ آ، ایہہ اس طرح آؤندا کہ زمین جیہڑی آ، اوہ پانی دے اپر تیر رہی آ، اور پانی دے وچ جدوں کوئی لہراں یا ارتعاش پیدا ہوندا، اوہدی وجہ نال جیہڑی آ زمین اوہ ہلدی آ تے زلزلہ جیہڑا اوہ آؤندا۔ یعنی کہ جیہڑا بنیادی تصور سیگا، اوہی دیومالائی قسم دا، اوہنوں اوہنے غلط کہن دی، کہہ لو، اک کوشش کیتی۔ اس توں علاوہ تھیلیز نے سانوں، کہہ لو کہ جیومیٹری تے ریاضی دے وچ وی اوہنے کم کر کے دتا۔ اج وی جیہڑا جیومیٹری دی دنیا دے وچ اوہدا تھیورم جیہڑا ہیگا، اوہ تھیلیز تھیورم دے ناں نال جانیا جاندا۔ اوہنے سانوں ایہہ دسیا کہ اک جیہڑا اگر دائرہ بنایا جاوے اور دائرے دا اک پوائنٹ توں اوہدے مرکز دے وچوں گزردیاں ہویاں دوسرے پوائنٹ، اوہدے کنارے تائیں پہنچیا جاوے، تاں جیہڑی ایہہ لائن ہوئے گی، ایہنوں اسیں ڈایا میٹر کہواں گے۔ اس توں علاوہ اوہنے ایہہ وی کوشش کیتی، بلکہ کوشش کی، اوہدے چ کامیاب ہویا کہ جیہڑے مصر دے مینار آ، جنہاں نوں اہرام مصر کہیا جاندا ہیگا، اوہناں دی پیمائش کرن دی وی اوہنے سہی کیتی اور اس پیمائش نوں اوہنے مکمل کیتا۔ تے اوہدا سب توں جیہڑا بنیادی فلسفہ یا اوہدی بنیادی جیہڑی گل بات سی، اوہ ایہی سیگی کہ جیہڑے دیوی دیوتا یا ایہو جیہے جنے وی قصے کہانیاں، اوہنے چیلنج کیتیاں، اوہنے کہیا ایہہ غلط آ۔ اور ایہناں دے مقابلے دے وچ اوہنے جیہڑا اپنا فلسفہ پیش کیتا، جیہڑی اوہنے عقلی دلیل پیش کیتی، اپنی سوچ دے نال پیش کیتی، اوہنے ایہہ ہی کہیا کہ ساڈے ارد گرد جنیاں وی شیواں، اوہ کسے اک مادے نال بنی ہوئیاں اور اوہ مادہ جیہڑا ہیگا شاید اوہدے نزدیک پانی سی۔ اور اس جیہڑا، میں تہانوں جس طرح پہلے دس چکیا کہ اس فلسفے نوں یا اس خیال نوں مونزم کہیا جاندا کہ ساریاں شیواں جیہڑیاں اوہ اکو مادے توں مل کے بنیاں۔ اور فلسفے دی جیہڑی آئندہ تاریخ سی، اوہدے اتے ایہہ جیہڑی گل آ یا ایہہ اوہدا خیال آ، اس خیال نے بڑا اثر پایا۔ تے اج وی ایہہ مونزم تے ڈوئلزم، یعنی کہ کہہ لو کہ اک ہون دی تے یا دو، اوہدے مقابلے چ دو ہون دی جیہڑی کہہ لو بحث آ، اوہ اج تک جیہڑی آ اوہ جاری و ساری آ۔ تھیلیز کہہ لو اوہ پہلا فلسفی سی جنہے اودوں دے تصورات نوں یعنی کہ عقلی طور تے جانچن دی کوشش کیتی۔ سجنو، میرے نال جڑے رہو۔ انشاءاللہ آؤن والیاں ویڈیوز دے وچ اسیں جیہڑے اسے طرح اس توں بعد آؤن والے جیہڑے فلسفی آ، اوہناں اتے گل بات کردے رہواں گے۔ اور جنا وی ایہہ فلسفے دا علم جیہڑا ہیگا، اوہنوں پنجابی دے وچ میرے پنجابی بولن والے جیہڑے ویر بھرا، اوہناں تک پہنچاؤندے رہواں گے۔ اس واسطے تسیں لوکاں نوں میرے نال جوڑو، جیہڑے پنجابی بول سکدے آ اور پنجابی سمجھ سکدے آ، کیونکہ میں سمجھنا کہ فلسفے دا علم جیہڑا ہیگا، ایہنوں جاننا، ایہنوں سمجھنا بہت ضروری آ، کیونکہ فلسفہ ہی انسان نوں سکھاؤندا کہ سوال کس طرح اٹھایا جاوے، سچ دی تلاش کس طرح کیتی جاوے۔ تے بہت سارے نظریات دے وچ یا بہت ساریاں جیہڑیاں گلاں باتاں، اوہناں وچ صحیح گلاں کی آ، اوہناں نوں کداں پرکھیا جاوے، اس واسطے فلسفے دا فہم بہت ضروری آ۔ تے میرے چینل نوں لائک کرو تے سبسکرائب کرو تے فیس بک تے مینوں فالو کرنا نہ بھلنا۔ اللہ حافظ۔